مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. میں جناب کے سامنے قرآن مجید فرقان حمید حقوق دے حوالے نال قرآن مجید دے مومن دے اوتے کنے حق نے. نزول قرآن یعنی قرآن دا اترنا ہے تو قرآن جو اتریا ہے تو کنے حق ساڈے تے لازم ہوندے ہیں. تو حقوق قرآن حکیم رمضان المبارک اور قرآن مجید دا آپس دے اندر بڑا گہرا تعلق. پاک کلام دا نزول بھی رمضان وچ اور سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم اسے ہی رمضان شریف دے اندر قرآن حکیم دا جبریل امین نال دور کردے ہوندے سن, کثرت نال تلاوت فرماندے ہوندے سن. اور پھر قرآن مجید دے نظام اور قانون دے غلبے دا دہاڑ جڑا ہے وہ بھی اسے رمضان چ آیا. یعنی قرآن مجید جس دن اس دے غلبے دی بنیاد رکھی گئی ہے وہ دہاڑ جڑا ہے وہ بھی رمضان شریف دے اندر آیا. وہ کیڑا دہاڑ تھی؟ وہ جنگ بدر دا دہاڑ. جنگ بدر دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین نے جہاد فرما کے مٹھی بھر مسلمان 1000 دے لڑاکے لشکر تے فوج دے اتے غلبہ پا کے قرآن مجید دے نظام اور قانون دے غلبے دی پہلی اٹ رکھ دیتی. وہ یوم وہ دن اسلام دے غلبے دی تاسیس اور نہیں رکھن دا دہاڑ سی. وہ بھی رمضان سی. 27 رمضان المبارک 17 رمضان المبارک جنگ بدر دا دن مبارک پہ بنتا ہے. تو یہ قرآن تے رمضان دا ایک خاص رشتہ ہے. میں تواڈے سامنے رمضان دے اس مبارک مہینے میں اللہ تعالی دے اس پاک کلام دے حقوق بیان کرنا. اللہ تعالی مینوں شرع صدر بخشے اور تانوں بھی شرع صدر بخشے تاکہ سینہ گل نو سمجھ کے تے بٹھاون جوگا بن جائے. دوستو قرآن مجید دے مومن دے اوتے 4 حق نے. قرآن حکیم دے مومن دے اوتے کنے حق نے؟ 4 حق نے. پہلا حق قرآن مجید فرقان حمید دا مومن دے اوتے مننے تو بعد تعظیم کہدا ہے کہ قرآن دی تعظیم تعینات دی ہر شے نال ود سمجھے. قرآن دے ماں پیو نالوں کی بادشاہاں نالوں کی ہر کسے نالوں قرآن دی عزت قرآن دی تعظیم ود کردا بھی ہوئے تے سمجھدا بھی ہوئے. جے قرآن مجید فرقان حمید نو تعظیم دے لحاظ نال کٹ رکھیا سو تعظیم اونی نہیں رکھدا جنی قرآن دی ہے تے اس قرآن دا حق رول دیتا ہے. اس پاک کلام دی تعظیم اس حد تک ہوئے کہ نہ کوئی شخصیت سوائے سید الانبیاء صلی اللہ علیہ وسلم کیونکہ آپ تے سراپا ہی قرآن نے نا. آپ دی ذات گرامی سراپا قرآن ہے اور آپ صلی اللہ تعالی علیہ وسلم تا شان مبارک جڑا ہے وہ قرآن نالوں بد. آپ سرکار دی ذات گرامی تو علاوہ باقی ہر کسے تو قرآن دی تعظیم ود کرے، پاویں کوئی شخصیت ہوئے، پاویں کوئی شہر ہوئے،
بھاوے جناب جی کوئی ہور کتاب ہوئے، حتیٰ کہ مکہ، کعبہ، مدینہ یہ بہت ہی اچیاں تھاون، لیکن فرض مومن دے اوتے کہ قرآن دی تعظیم انہاں نالوں بھی ود کردا۔ ہاں مکے مدینے نالوں بھی قرآن دی عزت ود کردا ہوئے، تعظیم قرآن دی ود کردا ہوئے، حتیٰ کہ قرآن مجید نو نہ چھوڑے، مکہ مدینہ بھاوے چھوڑنا پائے، مکہ مدینہ بھاوے چھڑنا پائے جاوے چھڑ دے، لیکن قرآن مجید دے احکام نو نہ چھوڑے۔ اسے دے پیچھے صحابہ کرام نے، اسے دے پیچھے ایک حکم دے پیچھے مصطفیٰ کریم دی اہل بیت نے مکہ مدینہ چھوڑ دیتا۔ جاؤ ویکھو، تسا جان دے ہو کہ نبی پاک سرکار دے صحابہ کرام دے دربار، کسے دا دربار شام وچ بنیا ہے، کسے دا ہندوستان وچ بنیا ہے، کہ چوکھے صحابہ دے دربار جڑے نے اور اہل بیت کرام نے وہ باہر نے، مدینے نالوں بھی مکے نالوں بھئی ہزاراں دی تعداد ہے صحابہ کرام ہوئے نے، لیکن تسی گنو تے چند صحابہ کرام مکہ مدینہ وچ نے، باقیاں دے دربار باہر ہی۔ وہ کیویں باہر بنے نے؟ تساں آنے کہ مدینے ہی دفن ہو، مدینے ہی رواں، مدینے ہی مراں، مدینے ہی جیواں، بس مدینے آواں تے مدینے ہی جاواں۔ سوال اٹھتا ہے کہ نبی پاک سرکار دے یاراں دے دربار باہر کیویں بن گئے نے؟ انہاں نوں جی نہیں کردا مدینے چ رہن؟ سمجھ آ رہی نے کوئی؟ کیڑی وجہ نال انہاں دے دربار باہر بنے نے؟ کوئی شام دفن ہے، کوئی عراق دفن ہے، کوئی دمشق دفن ہے، کوئی قسطنطنیہ جا دفن ہویا ہے۔ حضرت ابو ایوب انصاری دا دربار کتنے؟ ابو ایوب انصاری ہوے جنہاں دے گھر دے اندر مصطفیٰ کریم دی اونٹنی اپنے آپ جا بیٹھی ہے۔ ایڈا قریبی تعلق رکھنے والا بارگاہ رسالت، اینا قریب دا رشتہ رکھن والا یار مصطفیٰ کریم دا یار، انہوں ہی دربار مدینے چ نہیں لبا، انہوں ہی تھان مدینے چ نہیں لبی، وہ جا کے قسطنطنیہ چ جا دفن ہوئے نے۔ حضرت ابو ایوب انصاری نے وہ حدیث پاک سنی ہوئی سی کہ حضور نے فرمایا ہے اول جیشن یغزو مدینہ تک قیصر مغفور لہم، پہلی وہ فوج، پہلا وہ دستہ جیڑا کیسر بادشاہ دے شہر دے اسے جنگ کرے گا، وہ بخشیا ہوا دستا ہے، وہ بخشی ہوئی فوج ہے۔ حضور سرکار دی اے حدیث ابو ایوب انصاری سرکار نو مجبور کیتا ہے اس فرمان رسالت دے وچ۔ حضرت ابو ایوب انصاری جا شہید ہوئے نے جنگ لڑ کے قسطنطنیہ شہر دے اندر، تاکہ میرا انہاں دے وچ نام لکھیا جاوے جنہاں دے بارے کملی والے فرمایا جڑے شہر قسطنطنیہ دی جنگ لڑن کے بخشے جاون۔ اتے جا کے اندازہ لگاؤ نبی سرکار دے یار بخشش لبدے کیویں سن، بہانے بخشش دے کیویں لبدے سن، کیڈی دور بخشش دا بہانہ لبن جا رہا ہے؟ کیا انہوں نے پتہ نہیں پھر اب غفور رحیم ہے؟ بولو بولو، کیا انہوں نے خبر کوئی نہیں سنا؟ تینوں مینوں خبر لگی کھڑی بھی اللہ بڑا مہربان ہے، بڑا بخشنہار ہے۔ اصا منجی دے حکا بیڑی جا کے تیرا بخشی جائے گا، حکا بیڑی جا کے تیرا بخشی جائے، تینوں میرے حکا بیڑے نال بخش چھوڑنا ہے۔ انہوں نے ایڈا ہی اللہ سونے نے جناب مطلب ہے کوئی رب سونے کا انہوں نے ویر سی، کوئی ایڈا ہی گسا رب سونے نو ناراضگی سی انہوں نے کہ وہ لبتے پھرتے ہیں، تینوں مینوں منجی دے اتنے حکے بیڑے نال لب جانی بخشش۔ وہ بچارے اتوں ٹر کے کتے ہزاراں میلاں دے سفر کر کے تے جاناں دے نظرانے جا مارے ہے، حالانکہ مصطفیٰ کریم دے یار سارے نبی دے کامل عاشق سن، انہاں دے نال دا کوئی عاشق ہو سکدا؟ پھر کی وجہ ہے بیلیا؟ کیوں کوئی کسے تھان سے دفن ہویا ہے، کوئی کسے تھان سے دفن ہویا ہے، کوئی کسے تھان سے دفن ہویا ہے؟ انہاں دا مدینے تے مکے تو باہر دفنیچنا ہی پیا دسدا ہے کہ انہاں دے دلاں وچ قدر و قیمت مکے مدینے دی نہیں سی اینا جنہ مصطفیٰ دے قرآن دی سی۔
محبوب دے یار سمجھدے سن رب سونے دے حبیب دے نال تعلق جسم دا نہیں روح دا ہے اے نہیں بھئی جسم ساڈا جے مدینے وچ ہوے گا سا مدینے والے دے نیڑے ہوواں گے جے جسم دور ہو گیا تے دور ہو جاواں گے نا جدی روح کملی والے دے قریب ہے باویں ہندوستان وچ خواجہ اجمیری بیٹھا ہوئے سمجھ مدنی دی بارگاہ وچ بیٹھا ہوئے کملی والے دے کول ہی بیٹھا ہوئے تے جے جسم نیڑے وے روح دور ہے پھر بھاویں مکے مدینے دے وچ بھی بیٹھا ہوئے سمجھ کروڑاں میل دور بیٹھا ہوئے خدا دے بندے تے روح نبی پاک دے قریب کیویں ہوندی ہے روح اللہ دے حبیب دے قریب رب دے دین قرآن دے نال ہوندی ہے جویں جویں روح بجویں جویں بندہ دین نبی تے ٹردا وے اوویں اوویں روح صاف ہو کے نبی پاک دے قریب ہوندی ہے ہر وقت حبیب دی یاد جو رہنی ہوئی روح نو ہر وقت عمل جو رہنا ہویا ہر وقت تقوی پرہیزگاری رہنی ہوئی اس دی وجہ نال بندے دی روح نبی دے قریب ہو جاندی ہے جسم بھاویں جنہ مرضی دور ہووے جدوں روح نیڑے ہووے پھر سارے فاصلے مک جاندے نے پھر فرید ورگیاں دا پاک پتن بھی مدینہ بن جاندا ہے جدو مدنی سونا تشریف لے آندا ہوئے خدا دے بندے صدقے جاواں اس واسطے مشکات شریف دی حدیث پاک کے جدو حضرت معاذ رضی اللہ تعالی عنہ سرکار نو پاک نبی سرکار نے یمن وال روانہ فرمایا ہے حضرت معاذ نو حضور فرماندے نے ہو سکدا ہے معاذ ہن جدو واپس آویں سانو نہ ملے عرض حضرت معاذ رو پے نے عرض کردے نے یا رسول اللہ میں جے نہیں جدو آونا تانوں نہیں ملنا پھر میرا جیونا قادا ہے میرے حضور فرماندے نے اے معاذ ان اول الناس بل متقون ایسو کانو من کانو فرمایا اے معاذ جڑے پرہیزگار نے متقی نے وہ جتھے بھی ہون جڑے بھی ہون میں محمد دے سب تو نیڑے ہون گے صدقے جاواں خدا دے بندیاں اس واسطے نبی پاک دے یار سمجھدے سن اصل قرب حضور دا روحانی ہے روحانی قرب نبی دے دین دی قربانی دے نال ہی لبے گا حضور دے حکم دی تابعداری دے نال ہی ملے گا اس واسطے انہاں لوکاں نے مدینہ چھڑنا گوارا کیتا ہے مکہ چھڑنا گوارا کیتا ہے پر نبی دا حکم چھڑنا گوارا او خدا دے بندے اج تو میں تے اج دے نات خاں اسلے ہوندے نبی پاک دے دور مبارک دے اندر جدو کملی والے فرمانا سی جاؤ فلانی تھان تے جہاد دی لوڑ ہے جاؤ تے فلانے جناب جگہ دے اوتے جہاد کرنا کہ تے غزوہ کرنا وے آپاں دے اوتھے باہر آونا سی مدینے دے اندر اساں آکھنا سی یا رسول اللہ اساں تے مدینے وچ مرنا تے ایتھے دفن ہونا ہے سانو جدائی نہیں جھلی جاندی اساں مریچنا سی گستاخی اینو ہی آکھدے نہیں نبی کچھ آکھے اساں کچھ کریے اصل نبی پاک سرکار دا ادب اے وے مدنی سرکار دا مدینہ چھڈ دے وے جدوں مدنی دا حکم مبارک آ جاوے پھر بھاویں مدینہ چھٹدا ہے چھٹ جاوے بھاویں مکہ چھٹدا ہے چھٹ جاوے خدا دے بندیاں اس واسطے رب کول اے نہ منگیا کر کہ یا مولا مینوں مدینے پہنچا دے پہلا اے منگیا مولا مینوں نبی دے دین دی سمجھ عطا فرما دے مینوں حضور دے دین دی تعظیم سمجھا دے اللہ دے قرآن دی قدر سمجھا دے جدوں قرآن دین دی قدر آ گئی پھر جے مدینے جاویں گا قسم خدا دی کر کے آنا رب دیاں رحمتاں دے خزانے لٹ کے مڑ آویں گا جد دین دی سمجھ تعظیم نہیں قرآن دی تعظیم جے دل دے اندر نہیں قرآن دی عزت جے دل دے اندر نہیں مدینے دیاں پھیریاں کروڑا پا کے آویں لعنتا بندہ لے کے واپس اوسی کدی رحمت نہیں لب سکدی رحمت ادو ہی لبے گی جدو رب دے قرآن دی تعظیم کائنات دی ہر شے نالوں ود ہوے حتیٰ کہ توجہ فرما صدقے جاواں قرآن دی تعظیم دا ایک واقعہ بیان کر دینا وا ایک امام احمد رضا بریلوی سرکار نے واقعہ لکھیا ہے فتاوی رضویہ شریف دے اندر آپ فرماتے نے کلا دا ولی سی انہیں اپنا پتر ایک استاد نو دتا ہے استاد میرے پتر نو اللہ دا قرآن پڑھا دے استاد نے الحمد شریف شروع کرائی ہے جدوں فاتحہ مک گئی ہے الحمد شریف مک گئی ہے اللہ دے ولی نو پتہ لگ گئے میرا پتر الحمد مکا بیٹھا ہے اس بزرگ اللہ دے نے 4000 دینار سونے دے 4000 دینار سونے دیاں اشرفیاں 4000 جڑیاں پرانے زمانے چ ہوندیاں سن وہ چکیاں نے چک کے تے اللہ دے ولی نے جا استاد نو دتیاں آندا اے آ تہاڈا نظرانہ تے خدمت اگوں استاد آندا اے کی ویکھیا جے حالے میں الحمد مکائیے اینا پیسے دیون دی لوڑ کیڑی ہے آخر 4000 اشرفیاں سونے دیاں ہاں جی او تے کئی سیر سونا جا بندا سی کئی سیر
سونا دین دی لوڑ کیڑی ہے حالے میں کیتا ہی کیے اس اللہ دے ولی نے اپنے پتر دی باہ پھڑی فرماندا ہے اس پترا تو ایندے کول نہیں پڑھنا ہی اینو اللہ دے قرآن دی قدر دا پتہ ہی کوئی نہیں مدن اللہ سبحان اللہ ڈٹ کے آگ سبحان صدقے جاواں اللہ دا ولی فرماوندا استاد نو تو پڑھاون دے قابل نہیں کی مطلب تو 4000 دینار نو چوکھا سمجھائی الحمد نو گھٹ سمجھائی رب دے الحمد سورہ فاتحہ دی تعلیم تیرے دل وچ پوری کوئی نہیں تو 4000 دینار نو ود سمجھائی تو پڑھاون دے قابل ہی نہیں کیا مطلب پڑھاون دے قابل وہی ہوے گا جڑا ساری کائنات تو ود ایک الحمد دی شان دو تو کی سمجھدا ہے الحمد دی شان ہی کائنات تو ود سمجھے خدا دی قسم کر کے آنا کائنات الحمد تے بڑی دور دی گل ہے الحمد دے اندر جڑا ایک مولا ہے کائنات دا نام مبارک اللہ ہے الحمدللہ رب العالمین جڑا اللہ سونے دا نام مبارک کھلاوے 4000 دینار اشرفیاں کی نے عرش فرش مل جان اس اللہ دے نام مبارک دی قیمت دا نہیں بن سکدا اے اللہ سونے دے نام پاک دا مل پورا نہیں ہو سکدا ایماندار دس خدا دے بندے تعظیم رب سونے دے نام دی حضرت سیدنا خضر علیہ السلام دی ایک گل سنانا سنا چھوڑا ذرا مدد نال سبحان اللہ حضرت سیدنا خضر علیہ الصلوۃ والتسلیم نو کسے بندے سوال کیتا اللہ دے نام تے پیسے دے آپ سرکار نے جیب وچ ہاتھ ماریا کوئی شے نہیں سی آپ فرماوندے نے بیلیا اللہ دے نام نو خالی نہیں پھیرنا تو مینوں نال لے جا مینوں اپنا نوکر رکھ لئی ہوں اگلے نو پتا کی کون ہے خضر یا کون ہے ہاں جی انہوں کی خبراں سن آپ سرکار نے اپنا آپ اندر سپرد کر دیتا میں مولا دا نام خالی نہیں پھیرنا وہ لے کے چلا گیا اگے جا کے منڈی دے اوتے ویچ دیتا ہے بابے ہوراں نو بابا چپ کر کے وکدا پیا وے یار دا نام خالی تے نہ جاوے یار دا نام یار دا نام خالی نہ جاوے ساڈی عزت رول جاوے پر سونے دا نام خالی نہ جاوے حضرت خضر علیہ السلام جدوں وک گئے نے اگوں ایک بندہ لے کے ٹر گیا ہے اس بندے نے جا اگلے دن آپ نو کم دسیا آندا بیلیا میں چلیا وا کسے پاسے شام نو ہٹاں گا تیرا کام ایویں تو ویکھنا پیا جڑا اج او سامنے ٹبا پیا اتوں چک کے اس ٹبے نو تے ایس نال ٹوئے وچ سٹنی مٹی تے سٹنی او پہاڑ جنہ کوئی ٹبا سی چنگا واہ اخر اے چک کے ادھر سٹنی جدوں شام نو واپس آیا ہے ویکھدا کی ہے او سارا ٹبا جناب اج ٹوئے دے وچ آیا پیا سی ہاں جی ویکھ کے حیران ہویا ہے ایتھے سینکڑے بندے لگ جاندے تے ایتھے کئی مہینیاں دا کم سی اکلا بندہ کر بیٹھا ہے تے لگدا بھی بڈھڑا جاوے ایندے کول زور کتھوں آیا خیر او جناب گل آئی گئی چکی اگلا دہاڑ مڑ آیا آندا میں اج پھر چلیا وا تو اٹاں تھپڑیاں نہیں میں مڑ آواں دا جدوں تھپیاں گئیاں پھر مکان پاواں دے واپس جدوں آیا اگلے دن شام نو ویکھدا کی ہے مڑ جناب جی اٹاں بھی تھپیاں پیاں نے مکان بھی بنیا کھڑا سی حیران ہویا آندا بابا دس تو کی شے ویں ادھروں ٹبا پورا چک کے ادھر مار دیتا ایک دہاڑ دے اندر ادھروں اٹاں بھی تھپ لیاں نہیں مکان بھی جوڑ چھڈیائی دس تو کون ہے آپ فرماندے نے چھڈ تو اپنا کم لے میرا نام کی پوچھنا وے آندا یارا نہیں میں تیرا نام ضرور پوچھاں گا تینوں خدا دا نام ہے مینوں نام ضرور دس آپ فرماندے نے بولیا اسے نام نے اتوں تک لے آندا ہے اب تو پھر چپایا مینوں خضر آکھدے نے مینوں خضر آکھدے نے ہاں جی مینوں رب سونے دا نام ایک بندے لیا سی میرے اگے میں خالی موڑنا گوارا نہیں کیتا میں مولا دا نام خالی پھیرنا گوارا نہیں کیتا میں تاں ویکھ کے تیرے کول آیا سا انہیں ہاتھ جوڑیا آندا بابا جی غلطی معاف کرو تساں آزاد جے جاؤ خدا دی قسم کر کے آنا رب سونے دے ایک نام پاک دی تعظیم اینی خضر جیسا پیا وکدا وے تے پھر جس الحمد دے اندر ایک وارا نہیں
رب سونے دا نام پاک کئی بار آیا ہوئے، کدی اللہ دے نال آیا ہوئے، کدی رب العالمین دے نال آیا ہے، کدی رحمان دے نال آیا ہے، کدی رحیم دے نال آیا ہے۔ پھر اس الحمد دی قیمت کی ہوئے دی، اس واسطے حدیث پاک دے اندر آندا ہے رب تو اللہ دے نام تے، اللہ دے نام تے رب دے نام تے جے منگو تیرا جنت منگو، کی منگو؟ جنت منگو، اللہ دے نام تے جنت منگو۔ کی مطلب ہے جی دنیا دی کوئی شے رب دے نام تے نہ منگے گھٹیا ہے، جنت ودیا ہے۔ پاک مولا دے نام تے جے منگنا ہے تے رب کول جنت منگ، رب سونے کول جنت منگ۔ حدیث پاک ہاں جی توجہ فرمانا، جنت منگ رب سونے دے کول، اللہ سونے دے نام تے، وہ بھی اس واسطے نہیں کہ وہ اللہ دی مخلوق ہے تے رب سونے دا نام پاک دا جڑا مل ہے وہ پورا پہ کر دیے، نا اصل جنت دے اندر اللہ سونے دا دیدار ہوئے گا۔ توجہ نہیں فرمائی ہے؟ مدن سبحان اللہ، اللہ سونے دا دیدار جنت چوے دا، حقیقت اللہ دا دیدار اللہ دے نام دا مل پیا بنتا ہے۔ تا کملی والے نے فرمایا ہے اللہ سونے دے نام دے اوتے جنت دا سوال کرو، جنت دا سوال کرو۔ اساں تے اللہ سونے دے نام نو اج کوئی شے سمجھیا ہی نہیں، کوئی سودا لین جائیے اگلا کوئی بھڑی چیز سانو پھڑا دے، کوئی کھوٹی شے نکمی دین لگے، اساں دکاندار نو آنے تیرے کول اللہ دے نام تے تو مننا۔ توجہ نہیں کی؟ جب چیز لین جاندے ہو اگو بھڑی ملے تے آندے تیرے کول اللہ دے نام تے چلے گا، کی مطلب؟ یعنی اللہ دے نام تے جے منگاں مڑ شے بھڑی دے آندے ہو کہ نہیں؟ تو ہوں سدکے جا اس مسلمان تو جڑا آ کے رب کے نام شاہ گندی ہوئے مندی ہوئے تے جڑا پہیا ایک چا دے تے مڑ چیز کری ہوئے تو مڑ چنگا مسلمان ہے، تعظیم بڑی ڈاڈی کیتی بیٹھا ہے تائیوں تے مونج پہ کٹیندی، توجہ نہیں جی کیتی؟ ہاں جے رب سونے دے نام نو آپا ردی سمجھایا تے رب بھی سانو ردی کر کے چھڈ دیتا ہے۔ چلو چلو جاؤ ردی دے ٹوکرے چ، جے تانوں ساڈی پرواہ نہیں تے مڑ سانو تہاڈی کوئی نہیں ہے، تے پرواہ دی پرواہ ہے قبلہ، یہ تو عزت دیا عزت نے۔ ہاں یہ تو سیاں جی منہ دی کرے گا تو منہ دی لوے گا، یہ نہیں بھی تو آخے بھائی اصا رب سونے دے نام نو اینا ردی سمجھیے تو رب سانو سمجھے گا قیمتی کوئی نہ، اصا رہ گیا چھان برا۔ اثر وچوں جڑا مال سی نا وہ نبی دے یاراں دا سی، نبی دی اہل بیت دا سی، نبی پاک سرکار دے ولیاں دا سی، اصا دے وہ چھان برا جی اتنے رہ جاتا ہے نا وہی رہ گئے۔ توجہ نہیں جگی تھی؟ ہاں یہ پاوے اور گل ہے کہ آپ سمجھے اپنے آپ کو بجاؤ سا ترقی کی کھڑے پر آیا سی چھان برا انسان وہی سن جڑے گزر گئے، ہاں وہ انسان سر قسم خدا دی کر کے آنا۔ اور توجہ نال گل سمجھی خدا دے بندے عظیم مولا کائنات دے نام دی، مولا کائنات دے قرآن دی، کائنات دی ہر شے نالوں ود ہوے پہلا حق اے قرآن دا، پہلا حق ہے، دوسرا حق اللہ دے قرآن دا۔ قرآن مجید دے احکام قرآن دے فرائض واجبات فرض تے واجباں نو سمجھنا کی کرنا، یہ دوجا حق قرآن دا۔ قرآن مجید نے کی فرض مومن تے کیتے نے، کیڑیاں کیڑیاں چیزاں واجب کیتیاں نے، کیڑیاں حرام کیتیاں نے، کیڑیاں مکروہ کیتیاں نے، یہ جو احکام ہیں انہاں نو سمجھنا، اپنے متعلق جو احکام مومن تے اتے قرآن دے پیندے نے نا انہاں حکماں نو جاننا، یہ دوسرا فرض ہے۔ کنواں فرض ہے؟ دوسرا فرض ہے۔ سنتاں بعد وچ نہیں، گل میری سمجھی؟ پہلے نہ سنتا تو پہلا درجہ واجب دا، واجب تو پہلو درجہ فرض دا۔ ہاں جیڑا بندہ اللہ دے فرض واجب چھڈ کے سنت ادا کرے نا اندر تے سنت بھی لعنت پوندی، یاد رکھی میری گل۔ اسی واسطے حضرت سیدنا ہاں وہ کی تینوں ہوں ہی مسئلہ سمجھا دینا کہ اگر جماعت ہو رہی اور تینوں پتا ہے بھائی سنتا پڑھن نال جماعت نکل جانی، جماعت جان دینی ہے یا سنتا چڑنیا پینی؟ معلوم ہوا فرض کا درجہ چوکھا
اور فرض دے پیچھے سنت چھڑ سکنا ہے، سنت دے پیچھے فرض نہیں چھڑ سکنا. توجہ نہیں جو کی میری گل. فرض دے پیچھے سنت چھڈنی ضروری ہے. کی مطلب جب کسی جگہ تے فرض جانا ہے سنت ادا کر دیا اتنے سنت چھڈ، جی سنت کرے گا تو سنت غلط کرے گا. ہاں سنت بعد واجب پہلو، واجب بعد فرض پہلو، یہ ترتیب ہے. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی تشریف لے آئے، جماعت صبح دی ہوئی کھڑی سی، مگرے صفاں کھڑیاں سن، صفاں دے پچھوں جڑی صف سی نا آخ خالی، اس صف دے اوتے ایک بندہ کھڑو کے تے سنتا فجر دیاں سامنے کھڑو کے صف میں. حضرت عمر بن خطاب آئے تے آپ نے پچھوں کھتی والی ماری وچ نماز چڑھا رکھی. تور پاؤں گا بھائی اونٹ تو بھی اچا جوان ہے جی پکا نہیں، پکا نہیں پایا ایڈا اچا قد مبارک سی حضرت عمر بن خطاب دا. وہ جب ایڈے بندے دی ہوں جناب بجی ہوے چنگی کھتی ہے تو تور پاؤں جانے واہ واہ چکر جا ہے تو نماز چدی آتا جی کی گل ہے؟ آپ نے فرمایا تین شرم نہیں ہوتی اگو فرض خدا دا ہوا تھا تو مگر سنتا لگا کر. اسی واسطے ہوں شریعت مستفا دا حکم ہے فجر دیا سنتا بڑی ضروری نے. جس بندے نو پتا ہے بھی میں سلام آخر تو پہلا یعنی جماعت تے سلام پھرن تو پہلو میں فارغ ہو جاواں گا، وہ سنتا پڑھے لیکن لوک کے پڑھے، باہر کندھ تو پرا کھلوے، جیڑی جماعت والی صف اون دے سامنے نہ کھلوے. ہاں جی ہاں، تاکہ اللہ دے فرض تو منہ پھیرنا نہ ہوئے، رب دے فرض تو منہ پھیری نہ بن جاوے کدھرے. اس واسطے پرا ہو کے ہٹ کے ستون دے نال لوک کے کھلوے، کندھ مگر کھلوے تاکہ اللہ دے فرض دی جڑی اہمیت ہے اسی طرح رہ جاوے. میں مثال بھی تین دینا بھئی آ جڑیاں ہوندیاں نا نفل سنتا غیر مؤکدہ، سنتا غیر مؤکدہ تے نفل جڑے ہوندے نا اے ایویں سمجھ تن مثال دینا بھئی ایک دیگ چولاں دی اون دے وچ کرارا کرن واسطے مصالحے پاندے نے، ہاں جی تے نال ہور بتھیریاں لذیذ چیزاں پاندے نے. جے زردے دی دیگ ہوے تے نال باداماں تے گریاں تے رنگ روغن تے یہ وہ سٹدے نے نہ کہ نہیں سٹدے ہیں. انہاں نوں سمجھ لے ایویں سنت ہے. تے او جڑا چاول نے تے اصل جڑا گھیو ہے تے او سارا او ہے فرض تے واجب. او کی دے فرض تے واجب. تے جے ہن وچ نہ گھیو ہوے تے نہ چاول ہون تے تو نرا گرم مثالا سٹی کھڑا ہو تے مڑ دس بھی کھاندیاں تیرے نال کی بنسی. تو مڑ دیکھ کھا کے ایک پلیٹ کھا کے کھا جے سویرے بابا سیر نہ لگی کھڑی ہو تو موڑا. اللہ دے بندے جڑا رب رسول نے جویں ترتیب رکھی ہے اسی دے مطابق چلنا ہے تے تاں جنت لبڑی. توجہ نہیں فرمایا سبحان اللہ ہے. یہ سوا فرض دا درجہ تھی پہلو ہے تا کر کے مصطفیٰ دے یار ہمیشہ پہلو فرض تے زور دیندے سن، پھر واجبات تے زور دینا ہے. جتھے کی آخنا سی اور مسلمانوں کا اجتماع فرض بھرا ہوتا ہے. کیوں؟ اس وجہ سے جب فرض مومن پورا کرے گا تو سنت بھی ساتھ آ جائے گی، لیکن سنت پورا کردیا کبھی فرض ادا مدن والا سبحان اللہ. تو یہ دوسرا حق کے قرآن دا او دے احکام سمجھے جڑے اس بندے دے نال متعلقہ نے او دے اوتے لاگو ہوندے نے، وہ احکام خدا دے سمجھے قرآن دے. تیسرا حق ہے کہ جو سمجھے انہاں تے چلے. چوے آرام نال بیٹھ جا بچے ہو جا نکل جاؤ چپ کر کے ہن نہ اٹھیا جے نہیں تے سر چھوٹا پھر تو یاد رکھنا. مدن والا کھو سبحان اللہ. تیسرا حق اللہ دے قرآن دا جو نبی دا حکم لاگو ہوندا ہے قرآن دا اون دے تے چلنا. جو فرض خدا دے چھڈے گا پھر یہ ہوئی قرآن ہے جڑا لعنت کرے گا. پھر خدا دی قسم کر کے آنا اگر قرآن دا حکم جڑا ہے اس دے اوتے چلدا نہیں پیا، اس نے چلدا نہیں پیا تے پھر اس بندے دے قرآن دا حق رہ گیا بھی قرآن دا حق اس ادا نہیں کیتا. ہاں جی چوتھا حق چوتھا حق جب اللہ سونے دے قرآن دے حکام سمجھ بیٹھا وے پھر جنہ ایک سمجھا بھی طاقت دے مطابق اگاں بیان کرے، بھاوے طاقت دے مطابق بیان کرے.
صدقے جاواں ہاں جی پھر مولا پاک کائنات مولا علی سرکار وانگوں پاک حسین وانگوں اللہ دے قرآن دے بیان وچ گھبراوے نا اللہ دے قرآن دا چوتھا حق ہوئیے جو سمجھ آئیے حقیقت جویں اللہ سونے دے قرآن نو جویں سمجھائے حق حقیقت دے نال اسی طرح او احکام نو بیان کرے جو بیان نہ کرے اللہ سونے جنوں آکھدے نے نہیں عن المنکر بدی سے روکنا نیکی دا کہنا قرآن فرماندا کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر اللہ فرماؤں او میرے حبیب دی امت تسا افضل امت جے تھوڑے دو کم نے ایک نیکی دا کہندے جے تے برائی تو روک دے جے معلوم ہویا ہے دوویں فرض بڑے وڈے نے فرض نے بڑے وڈے ایک نیکی دا آکھنا دوجا برائی تو روکنا تے تینوں پتہ ہے نیکی دا آکھن تے برائی تو روکن نالوں پہلو جاننا چاہے فرض ہے نیکی کیڑی ہے تے برائی جے پتہ نہیں ہوے گا تے پھر نیکی نو برائی سمجھ کے روکی کھڑا ہوے دا تے برائی نو نیکی سمجھ کے آکھی کھڑا ہوے دا ہاں جدو پتہ جو کوئی نہیں کی نیکی ہے تے کی برائی ہے ہن اساں تساں دے اج ٹی وی نو نیکی سمجھنے ہیں مڑ آکھدے بھی آئے یہ ڈر جھک بھی سانو کوئی نہیں فرض ادا کرنے آنڈی گوانڈی نو آنے تیرا گھر اجڑیا پیا ہوے کھانا خراب آ ٹی وی کوئی نہیں کوئی حیا کر گھر چ رکھ آنے کہ نہیں فرض ادا کرنے ادا کرتے پھرنے فرض ہے جی یہ لعنت ایویں پی گئی ہے جدو پتہ جو کوئی نہیں کیڑا فرض کیڑا حرام ہے کی حلال ہے کی واجب ہے کی فرض ہے کیڑا کچھ آخنا کی کچھ نہیں کہ روکنا ہے کہ آخنا کوئی پتہ نہیں ہوں آخنا کی ہے فرض اگوں پورا نہیں اس کو پورا کیویں ہوے جدو خبر ہی کوئی نہیں یہ چار فرض نے اینا پھر بندہ حق آخر دے اندر دلیر بن جاوے حق آخر دے اندر اینا دلیر بن جاوے میرے نبی سرکار دا یار حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار مکے شریف دے اندر بیٹھے مسئلے بیان کر رہے سن بادشاہ وقت دا بادشاہ دا اجو جناب ملازم آیا آندا کیوں مسئلے پہ بیان کرنے آپ فرماؤندے نے مینوں تو روکن والا تساں کون ہوندے جو روکن والے فرمایا اگر مینوں پتہ ہے میری سکھ تاؤن دے اوتے تلوار رکھ دتی جاوے مینوں خبر ہوے میں تاؤن کٹی چڑھ دو پہلو حق آکھ لواں گا تے میں حق ضرور آکھاں گا بھاویں تاؤن میری وڈی جاوے رب دے نال سبحان اللہ ایتھے ہی پھر عشق محبت دا پتہ لگدا ہے رب نال پیار کنا ہے رب سونے نال پیار کنا وے او جے حسین سونے وانگو پیار سچا ہے موڑے نہیں سوچے گا حق بیان کردیاں بندہ کی پیاوے عاشق سوئی حقیقی جڑا یارا قتل مشوق دے منے او عشق نہ چھوڑے او یارا مکھ نہ موڑے موڑے عشق نہ چھوڑے او مکھی نہ موڑے پیاسے تلواروں کھنے او جتول ویکھے او راز ماہی دا اتے لگے اسے بنے او سچا عشقی حسین علی دا سر دے راز نہ پنے سبحان اللہ خدا دے بندے آئے چار حق اللہ دے قرآن دے نہیں جدو چارے حق پورے نہ ہو بلکہ ایک بھی پورا نہ ہوئے پھر قرآن لعنت کر دئی بندہ ادھر قرآن دی تلاوت کر دے قرآن لعنت کر دے تا نبی سرکار دی حدیث رب تال للقرآن بل قرآن یلعنہ کئی قرآن پڑھن والے یہو جے ہوندے نے جنہاں تے قرآن لعنت کر دے
امام اہل سنت بریلوی سرکار دے کول فتاوا رضویہ شریف وچ مسئلہ لکھیا ہے. آپ تو سوال کیتا گیا ایک حافظ قرآن اور روزہ نہیں رکھدا جڑے تراوی میں پڑھانی ہوندی ہے جے روزہ رکھیا تے کمزور ہو جاواں گا رات نو قرآن کیویں سنا سکاں گا کیا ہو جائے قرآن دے پڑھن والے دے پیچھے تراویاں پڑھاون والے دے پیچھے نماز پڑھنا جائز کہ نہیں. آپ سرکار نے فتوا لکھیا ہے بڑا لمبا چوڑا فرمایا وہ حاصل لانتی ہے وہ قرآن پڑھتا ہے تے اودے تے قرآن لعنت کردا ہے. تراوی سنت روزہ فرض ہے جڑا فرض چھوڑ کے سنت پڑھتا ہے پیا اودے تے لعنت پہ پڑھدی ہے. قرآن اودے تے رحمت کردا وے جڑا رب دے فرضاں نو پورا فرمادا وے. سمجھ آ رہی نا کوئی جڑے جیندے بیٹھو سبحان اللہ سے بیٹھو نا جیندے ہیں ذرا سمجھی گل توجہ نال. فرض خدا دا پہلا تعظیم قرآن دی جو تعظیم ہی نہیں تعظیم دی تھان تے توہین کیتی کھڑا ہے. تعظیم دی تھان تے توہین تے بے عزتی کردا ہے تے پھر قرآن لعنت پاوے دا کہ نہیں پاوے گا. بھئی پہلی شاعر ہی نہیں پہلا مدھ ہی نہیں تیرا تے حق بندا سی. قرآن فرماندا ہے الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون بہ ومن یکفر بہ فاولئک ھم الخاسرون. اللہ فرماتا ہے جنہوں نے اساں قرآن کتاب عطا فرمائی وہ اس دی تلاوت دا حق ادا کر کے تلاوت کرتے ہیں. اولئک یؤمنون بہ یہ نے جڑے قرآن تے ایمان رکھتے ہیں. کی مطلب قرآن دی تلاوت دا حق ادا کرتے ہیں جڑے تلاوت کرتے ہیں جویں تلاوت دا حق ہے جویں تلاوت دا حق ہے. تے فرمایا اے نے مومن اولئک یؤمنون بہ مومن تے ہاں نے جڑے قرآن دی تلاوت کرتے ہیں جویں تلاوت دا تے قرآن دی تلاوت دا حق کیویں ہے جڑا تینوں دسیا پئی وہ چارے چیزاں ہوئے تے فرمایا اولئک یؤمنون بہ پھر مومن نے تے جے قرآن دی تعظیم دی تھاں تے توہین ہے تے قرآن لعنت پاوے دا. توہین کیویں اللہ دے قرآن نو کائنات دی کسے شے نالوں گھٹیا سمجھے پھر سمجھ توہین پیا کر دئی. غیر ضروری سمجھے لازمی نہ سمجھے آکھے ایندا ہونا نہ ہونا برابر ہے پھر وہ مومن نہیں کافر ہے لعنتی ہے. توجہ نہیں فرمائی ہے نا کہ نہیں بھائی بولو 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 ہے. مخالفت کرے منے نا تے توہین دے زمرے ہاں کفر نال اتفاق رکھے کافراں دے نال اتفاق رکھے توہین پہ کردا ہے. جویں میں مثال دینا توجہ فرما تیری فوج دے وچوں تیری فوج دے وچوں بندے کڈے جا رہے ہیں جنہ داڑھی شریف رکھ لی فوج والے آخیا بھی داڑھی لمبی جڑی وہ نہیں رکھ سکتے دہشت گردی داڑھی چھوٹی کرو پکی گل جنہ کرا لیے انہوں نے رکھ لیا جنہ نہیں کرائی انہوں نے کٹ دیا کی جی آ کے دہشت گردی ہوں ایمان نال دس دہشت گردی ہاتھ کرتا ہے یا داڑھی کرتی بول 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 وہ گولی کون چلا بم کون چلا ہاتھ داڑھی تو نہیں چلا جی داڑھی من لوے بندہ ہاتھ نال پھر بھی بم بجدا کہ نہیں بجدا تے بندہ ہوں انہاں اے نہیں آخیا بھائی تساں ہاتھ کٹاؤ فوجیاں نو اے نہیں آخیا گیا تسی کی آخیا گیا داڑھی کٹاؤ ہاتھ رہ جان پر داڑھی نہ رہے. یہ مطلب ہے انہاں سوراں دی نگاہ وچ نبی پاک سرکار دی داڑھی شریف یعنی حضور دی سنت دہشت گرد ہو سکے تے جڑا ہن نبی پاک دی سنت طریقے نو سمجھی کھڑا ہے دہشت گردی مومن ہویا. بولو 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 وہ کون ہویا لعنتی ہویا. تے جے ہن قرآن سنے
تم قرآن ہوتے رام تک گھر سی یا وان تک گھر سی تھوک دے حساب سے گھر سی یا تھوڑی میرے خیال میں تھوک دے حساب توجہ نہیں دیکھی تھی ہاں تو بنے ہوئے پتر دی انتظار بیٹھا میرا پتر پڑھ کے کیا ہوتا ہے میں فوج چلاؤنا ہے میں فوج چلاؤنا ہے فوج چلاؤ دی بجاوے انہوں کھوتیاں دے مگر ٹور دے چنگا ہی قسم خدا دی کر کے آنا فوج گلن دی بجائے پولیس گلن دی بجائے اس پتر بچارے نو ہاں جی جیندیاں چھری پھیر کے مار دے اس پتر بچارے نو کھڈا کھود کے جیندیاں زمین دب دے وہ چنگا ہی وہ دی لعنت گناہ نہ نہیں پینا جنہ نبی سرکار دے دین قرآن دا دشمن بنان تے لعنت پینی او خدا دے بندے لکھ حافظ تراویح پڑھے مگر سنو ساری رات قرآن سنے جنہیں رب دے قرآن دی مخالفت کیتی ہے دشمنی پائی ہے توہین کیتی ہے وہ کدی قرآن تو رحمت نہیں پا سکتا کدی جنت دی ہوا نہیں لے سکتا قرآن انہی جنت لے جاوے گا جڑا کائنات دی ہر شے نالوں قرآن دی ود تعظیم کردا ہے قرآن دی مخالفت دی بجائے قرآن تے حسین وانگو قربانی ادا کردا ہے سبحان اللہ قرآن دا نام لینا بھی دہشت گردی قرآن دے قانون دا نام لینا بھی دہشت گردی آخر تو پھر آخر جی اصا جی حافظ رکھا ہوا مسیح سے کی ہے جی آخر سانو مسلا سنا ہے میں کہ نہیں تے مسلے پڑھتا ہے ہاں تے مسلے کھڑا پڑھتا ہے لانتی قرآن خدا دے دی توہین ایڈی مخالفت دشمنی یہودی دے نال متفق ہوئے کھڑے ہاں جی کافر یہودیاں دی اقوام متحدہ دے نال رلے کھڑے اللہ دے قرآن دی قانون دی گل کرے تے خالی تے دہشت گرد فسادی ہے بول جڑا قرآن قرآن دے نام لین فسادی کھڑا ہے یہ قرآن لعنت پاوے گا کہ رحمت پاوے گا خدا دے بندے دوجا حق سی تعلیم تو توجہ نہیں فرمائی چلو ایک مثال ہو ادھر تے فوج دی دیتی ہے تیری بھی تو دیواں دیکھو نا ذرا بول تو صحیح ہاں سیانے آتے ہیں اپنی منجی ہیٹھ ٹنگوڑا پھیرنا چاہیے لوگوں میں کدھر جانا چاہیے موٹی جی تین مثال سے دینا موٹی جی مثال دینا بھائی اے دس مدنی سرکار دا سارا دین قرآن اسلام حدیث فقہ اصول سارا پڑھیا ہوئے لیکن انگلش نہ پڑھیا ہوئے وہ چپڑاسی لگے گا اچھا تو انگلش پڑھیا ہوئے تو قرآن کھ بھی نہ ہوگا ہوئے کوئی شاید نہ حدیث کا پتا استنجے کا بھی پتا نہ ہو وہ صدر پاکستان کا بن جاتا ہے بولو بولو بن جاتا ہے یہ مطلب ہے قرآن ایڈی بیکار چیز استغفر اللہ کا کرنا کیوں استغفر اللہ کرنا ہے جی اپنے گھر کا تو معاملہ 56 سال ہی تو کرنا ہے 56 سال ہو گئے نہیں کرتے ہیں 56 سال ہو گئے پاکستان بنیا قرآن سارے دا جنہ بڑا ماہر ہوئے جنہ مرضی حدیث قرآن پڑھیا ہوئے بھاویں پیر مہر علی شاہ دے رتبے دا ہوئے بھاویں امام احمد رضا دے رتبے دا ہوئے جنہ مرضی جس مقام دا ہوئے فاروق کے اعظم بھی ہوئے لیکن وہ انگلش نہیں پڑھیا تیرے پاکستان دا چپڑاسی بھی نہیں لگ سکتا یہ مطلب ہے ہوں عزت انگلش دی ہے کہ قرآن دی بول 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 انگلش دی تے عزت تے ہو گئی انگلش دی تے قرآن پڑھدیا سندیا مڑ رحمت لینی ہے یا لعنت پینی ہے اور سنا وا اور بھی ایک مثال کر دینا اچھا سکول دے اندر نمبر قرآن دے کتنا ہے قرآن دے سارا تو ہے کوئی نہ جڑیاں 2-3 سورت رکھیاں نے ان نمبر کنے 20-25 تے انگلش کے نمبر کتنے 200 150 200 آخری ایویں ہے نا 200 ایف بی اے اچھا ہوں ادھر ہو گیا 200 تے قرآن دے کنے ہو گئے 5 توہین کیدی ہو گئی تے تعظیم کیدی ہو گئی انگلش دی تے پچھوں پھر حالے قرآن کھڑے سننے ہیں ہوں اج تو بعد حافظ جڑا کھڑا رہے مسلے تے انہوں قرآن نہ آوے وہ انگلش کی کتاب سناوے مگروں بھی چٹ مٹ والے کھلوتے ہون ادھروں بھی اگوں بھی کٹ مٹ والے اٹینشن سٹن ڈیٹی جدو نماز پڑھاون واسطے حافظ کھلوے آکھے سٹن ڈیٹیز امریکہ سپر پاور ہاں بھائی قرآن ان پر رحمت کرتا ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا ایک جنگ دے موقع سے ایک سرکار نے اپنے صحابی نو کمانڈر بنایا کمانڈر سپہ سالار بنایا فوج دو
سرکار نے فرمایا جنگ تبوک دی گل ہے، آقا انعامدار نے فرمایا اندر کو جھنڈا تو لا لے، تو سپاہ سالار ہے۔ عرض کیتی یا رسول اللہ وجہ کی؟ جناب میرے نال نال ہو گئے جے، کیوں میرے تو جھنڈا لے کے سپاہ سواری دا تے انہوں پھیلا دیتا جے؟ آقا نے فرمایا گل ناراضگی دی نہیں، اے تیرے نال اللہ دے قرآن نو چوکھا جانن والا ہے۔ فرمایا تیرے نال قرآن زیادہ جاندا ہے، قرآن تے زیادہ چلدا ہے، اندے کول قرآن چوکھا ہے، اسا نمبر اندا لا دیتا ہے۔ اگے حضور نے فرمایا اسا قرآن والے اگے کرنا ہے، بھاویں کالے رنگ دا ہوے تے نک وڈیا ہوے۔ تے حدیث وچ آیا، حدیث فرمایا بھاویں کالے رنگ دا غلام غلام تے نک وڈی ہوے، جے قرآن چوکھا ہے تے محمد رتبہ اونوں دے گا۔ توجہ نہیں فرمائی ہم ہوے سن صدقے جاواں امام اعظم ابو حنیفہ نو جان دے ہو؟ آسان فی انا انفی امام اعظم ابو حنیفہ ساڈے امام نے کہ نہیں؟ بولتے صحیح امام نے نا، تو میں کی ہاں داتا ورگیا دا امام ہے۔ ہاں حضور داتا سرکار اپنی مبارک کتاب کشف المحجوب وچ لکھیا ہے، فرمایا میں حضرت بلال دے دربار تے اعتکاف بیٹھو، اعتکاف بیٹھا تھا بلال حبشی دے دربار دے، میری اکھ لگ گئی، خواب دیکھنا وا نبی سرکار آ رہے ہیں، ہاتھ مبارک سرکار دے وچ، ہاتھ مبارک دے وچ ایک بابے دا ہاتھ ہے، آپ لگے آدھے نے اس بابے نال پھڑی لے آدھے نے، میرے دل میں خیال آیا ہے پتہ نہیں کہڑا خوش نصیب ہے جدا ہاتھ مدنی سرکار نے نپیا ہوا ہے۔ فرمایا جب میرا دل میں خیال آ جائے، مدنی سرکار نے فرمایا ہے علی حجویری تیرا امام اعظم ابو حنیفہ، آزم ابو حنیفہ امام تیرا، یہ حضرت داتا حجویری فرماؤں نے میں زیارت کی تھی تے دل میں اندازہ لایا میرا امام کدی پھسل نہیں سکتا کیونکہ نپیا نبی نے، نبی سونے نپیا ہوا، جنوں پھسل کتوں سکتا ہے، خطا کتوں کرے گا، غلطی کتوں کرے گا۔ ہن سن اے امام ہے، اے امام ہے، 1.25 ارب مسلمان نے دنیا، 1.25 ارب دے وچوں میرے خیال دے 75 کروڑ بندہ جڑا ہے نا وہ امام اعظم ابو حنیفہ دا منن والا ہے، مسلمان ہے۔ توجہ نہیں فرمائی؟ حنفی نے انہاں دے طریقے دے دسے مطابق نبی پاک دے دین دی جویں تشریح انہاں کیتی ہے، حضور دے شریعت نو اگا جویں انہاں بیان کیتا ہے اس بیان دے مطابق دنیا مندی پئی۔ اے کون سی؟ اے ثابت انہاں دے والد دا نام سی ثابت دا والد سی جڑا نا، یعنی آپ دے جڑے دادا جی سن وہ ایک غلام سن۔ کون سن؟ غلام سن تے مولا علی دے دربار وچ بہن والے سن، تے پاک علی نے جو فیض دتا ہے پوترا نبی دی شریعت دا امام پہلا بار کھلوتا ہے۔ ہن ادھر ویکھ اے شریعت نبی سرکار دی قرآن جو زیادہ جاندے سن، دنیا دے غلام ہو کے تے امام بن بیٹھے ہیں۔ کملی والے سرکار نے اس جنگ دے موقع دے فرما دیتا سی بھاویں نک وڈیا ہوئے، نک وڈیا ہوئے، کیونکہ نک نہیں لڑنا، نک لڑتی بندہ لڑتا ہوے جو خسرا تے نک سونی ہوے جنگ لڑ لئی سی۔ وہ تھوڑے جرنیلاں وانگو ہوے خسرا تے نک بڑی سونی ہوے تے ہوے پپو، اگو دشمن آئے تو ٹھمکے کھڑا لا بیلی اتنے بیٹھے نے، انہیں مندر سے آ کے جی آ بیٹھے نے شاہ صاحب انہوں بھائی گیا فوج چ نس کے آیا، ہوں فوج چ نس آیا کراچی کہ کیوں آ کے جی وہ سارے جرنل تے کرنل تے میجر وہ اپنی دھیاں لے کے آ جاندے نے تے مڑ سانو آتے سن نچو کٹھے ساڈیاں دھیاں نال، تے جے اساں نہ نچنا تے سانو آکھنا یہ فوج ہے موج نہیں۔ ایمان نال دس مڑ انج دا جو خسرا ہوے تیج دا ہن خسرا جو کھلوتا ہوئے جنگ دے محاذ تے ہائے ہائے تے مڑو وہی گل نا، ادو مارے اگلا مارے بم تے اے مارے ٹھمکا۔ توجہ نہیں نبی سرور نے فرمایا نک وڈیا کالا غلام ہوے اساں سپاہ سالار وہی بنانا ہے۔ نبی تے قرآن دی تعلیم دسی ہے، او پھٹے لعنت پاکستان بنیا ہے کہ قبرستان بنیا ہے، تعلیم ہے کہ لعنت ہے؟
جیڑی قرآن مجید پڑھیا چپڑا سی نہ لگے بھاوے امام احمد رضا جڈا ہوئے تے بھاوے عمر بن خطاب ہوئے. ہوں جو عمر بن خطاب آ جائے تے پاک حسین آ جائے اگلے بادشاہ چھڑ چپڑا سی لگا نہیں دین گیا. انہیں آخر تیرے کو انگلش ہی کوئی نہیں تے انگلش پڑھیا ہوئے چوڑا انگلش پڑھیا ہوئے مفعول انگلش پڑھیا ہوئے زمانے کا بدکار بدماش لچا کمینہ ہوئے زمانے کا دیا انگلش پڑھیا ہوئے صدر بن جاتا کہ نہیں بن جاتا. مجھے لانت قانون ہے یہ قرآن پڑھے تو لانت کیوں نہ پڑے. توجہ نہیں کی نمبر بھی موڑا لے بھی قرآن پیا سنی ہوں انگلش بک سنیا کر. جدو ابا مرن لگے جان نہ نکلے اس لیے سورت یاسین دی لوڑ نہیں اس لیے انگلش دی لوڑ ہے. تباہ کے بی اے دی انگلش پڑھ ویخ جان نکل دی کہ نہیں نکل. توجہ نہیں کی. ہاں میں بخشی چل گیا تمہیں سوکھا جا طریقہ جب کسی نے قبر چ رکھو اتنے ختم واسطے ایم اے پاس پڑ لیا جڑا ایم اے انگلش ہو شاباش اتنے کھلو کی بخشوا مڑ کتاب شروع ہوئے تو تھلے لترول شروع ہو دیکھتے سی مڑ لتر پہ قرآن دی رحمت پہ لینی ہے قوم رحمت پہ لینی ہے وہ لعنت پونے قرآن دے نمبر لائی کھڑے. میں کیا چوڑے قرآن دا نمبر نہیں لگتا قرآن کہنا نمبر لا آیا ہے. قرآن نمبر لاون آیا ہے. قرآن نمبر لایا ہے صدیق اکبر دا. قرآن نمبر لایا ہے عمر بن خطاب دا. قرآن نمبر لایا ہے مولا علی دا. قرآن نے نمبر لایا ہے پاک حسین دا داتا اجمیری دا بابے فرید دا خواجہ اجمیری دا میرے علی دا. یہ سارے نمبر قرآن نے لائے لے. لعنت ہو جائی پی گئی انگریز نمبر قرآن دے لاندا کھڑا ہے کدی 20 لا چھڑدا ہے کدی 25 لا چھڑدا ہے. ہاں جی یہ ساری تعلیم ہے یہو جی تھان تے جڑا پتر بھیجی کھڑا ہے اپنے ایمان دے کلمے دوبارہ پڑھے توبہ کرے نہیں تے جنت دی ہوا نہیں سنگ سکدا. قسم خدا دی کر کے آنا قسم رب دی کر کے کیا نہیں. ہاں جی کیوں ایمان جدو نہ رہے گا جنت کتوں پا سکتا وے. ہاں جی اس حال سے امت پہنچی کھڑی ہے. اس حال سے قرآن مجید دی تعلیم دا حال کیتی کھڑی ہے. قرآن دی شان کنا سی کتوں آ کھلا رہا وے. خدا دی قسم کر کے آنا ایک تینوں گل سناواں ذرا مدد نال سبحان اللہ. اگلے دن کل میں قبلہ جا رہا تھا منڈا اس میٹرک کی سی آندا استاد جی اصا پڑھتے سا ساڈے دن سی بھائی انگریز جڑے نا وہ اچھے لوگ نے بڑے آلہ نے انہوں نے آخر سکول پڑھنے کافران دے خلاف تے کفر دے خلاف نفرت دل چ مک جاتی. الٹا مسلمانوں دے بارے پی جاندی تے کافران دے بارے مک جاندی. میں انہوں نے آخیا میں کہ پتر میں تینوں وچلا راز سمجھاواں بھائی یہ کیوں پی توجہ نہیں کی آدھا سمجھا میں کیا تین میں دسا پہلی دی کتاب تو لے کے نا آخر تک تھی پڑھو انگریزاں دی تعریف ہو رہی انگریزاں نو ترقی یافتہ قوم عظیم لوگ اعلی انسان. جدو مسلمان دا بچہ کافر نو اعلی سمجھے گا پہلی تو لے کے پڑھنا شروع کر دیتا تو کافر دے کفر دے خلاف نفرت کی رہے گی بھائی. توجہ نہیں کی میری گل سے. ہوں سن میں پتر سکول دیا کتاباں بنا دینا میں گورنمنٹ جی نا گورنمنٹ یہ میرے نال کرے رابطہ کرنا انہیں کہڑا میں انجی پیان اللہ کرے میرے نال نہ ہی کرن سور میرے نال کیوں رابطہ کرن سور پڑھن دفے ہو وہ اپنے پیوا نال کرن جڑے مطلب ڈیرے بیٹھے نے ہاں میں آخیا کتاباں جوڑنا میں انگلش پڑھو پر میں جی جوڑ دیا گا اوے پڑھنا آ کہ بھائی کیا میں کتاب پہلی تو لا کے نہ اتنے تک جتھے بھی اس دور دی تے سائنس دی تے انگریزاں دی گل آئے گی نا تو فکرے جڑا میں انگلش لکھاں گا کیویں لکھاواں گا بھائی جب انگریزاں دی گل آئے گی تو میں آکھاں گا یہ جانوراں تو بدتر قوم ہے بڑی پیڑی کتے زمانے دے جنہیں ویکھے ہون اے ویکھاں ہاں مضمون لکھ دینا جی اور قرآن کے مطابق لکھا گا قرآن کافر جانور تو پیرا آخر کہ نہیں آتا بول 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 ہاں قرآن مجید ہے جگہ جگہ قرآن کا مطابق مضمون جوڑا جگہ جگہ سے پڑھاوا گا یہ باندر نے
انہوں دی پینٹ شرٹ آکھاں گا باندراں دے کپڑے نے. سائنس تے اس دور جڑا ہن بنیا کھڑا ہے اینو آکھاں گا بدترین دور ہے. اس دے نال دا پیڑا دور آیا کدی نہیں تے اعلی دور وہی سی جڑا مصطفیٰ دا سی. یہ میں مضمون لکھاں گا انج توجہ نہیں کیتی. میں آکھاں گا جدوں دے بندے سائنس بنا بیٹھے نے رل گئے نے عزت رل گئیاں برباد ہو گئے نے. عزت رل گئیاں غیرتاں جاندیاں رہیاں دین جاندا رہیا ایمان جاندا رہیا عقل جاندی رہی شعور جاندا رہیا ترقی جاندی رہی. ترقی وہی سی جڑے نبی سرکار نے کیتی حضور سرکار نے دسی. ان دے مضمون میں لکھاں گا جدو کافراں دی گل آوے گی نہ لانتاں بھی پا کے تے نال انج لکھاواں گا جاؤ میں کہیا پتر پھر جدو پڑھ کے آویں گا پھر مینوں دسی کافراں دے خلاف نفرت آندی ہے کہ نہیں آندی. نہ مرادا تیری مونج اتھے جو کٹی پئی ہے انہاں سارا کچھ اپنے حق وچ کیتا ہے. اللہ دا قرآن پڑھدے سو سانوں قرآن دستا سی اللہ دے نبی اعلی انسان نے. اللہ دے نبی بے مثال لوگ نے. انا مراد سکول لانتی سانو پڑھا چھڈیا انگریز سور جڑے ماں دے اگے ننگے ہو کھلوندے نے جڑے ماں دے اگے جناب ننگے ہو کھلون حلال حرام دی تمیز انہاں نوں نہ ہوے پاکی پلیتی دا پتہ انہاں نوں نہ ہوے. ہاں جی سور کھا جان تے جناب بکرا بھی کھا جان. ہاں جی جناب انساناں وانگوں رہن دا پتہ کوئی نہیں کپڑیاں تو بغیر رہن. ہاں جی او انساناں نوں جدوں تعریف والا تے تعریف کیتی جاوے تے سمجھایا جاوے اے اعلی انسان نے پتر تیرا مسلمان کتھوں رہ جاوے. اللہ مضمون بولو سی نبی آلہ نے ترقی یافتہ وہی دور ہے جڑا مدنی سرکار نے دتا ہے. حضور دے زمانے تو بعد ہر آن والا وقت پہلے نالوں بہڑا ہونا. توجہ نہیں کی توجہ نہیں کی ایمان نال دس نبی سرکار دی حدیث فرمایا ہر آمن والا وقت پچھلے نالوں بہڑا ہونا. آمن والا وقت پہلے نالوں بہڑا ہونا حدیث ہے نبی سرکار دی. اور وقت کیوں بہڑا ہوتا ہے جب بندے بہڑے ہو. ایمان نال دس ایمان نال دس اج تو 100 سال پہلے تو بندے چنگے سن یاد دے تو اس 200 سال پہلے 300 400 500 جی پیچھا لگا جا جب واری پاک حسین دی آنی ایمان نال دس انہوں کے دے انسان ہیں تیرے بولتے سی تے بندے چنگے نال زمانہ چنگا بنتا ہے. جب بندہ چنگے مدنی دا یار سن تو زمانہ دا کیویں چنگا توجہ ہے کوئی بول سبحان اللہ. معلوم ہوا یہ دوسرا حق قرآن دا جڑا سی پہلا حق تعظیم وہ ختم. دوسرا حق سی احکام خدا دے قرآن دے جو بندے تے لاگو ہوندے نے وہ سمجھنا تے او تے ہن ماشاءاللہ سمجھی کھڑے نا. ہاں جی وہ سارے ہی کوئی حکم ایسا نہیں جڑا سانو نہ کی خیال ہے نہ کسی حکم دا پتہ ہے. تے تیسرے نمبر سی جو سمجھنے احکام ہیں انہاں تے چلنا. احکام ایک انگریز دے نے تے چل دے وی انگریز مگر پے تین حق یہ بھی پورے ہو گئے. چوتھا سی حق آکھنا ہے قرآن دا وہ بھی میرے خیال پورا کیتی کھڑے ہیں. جڑا کوئی آندا سچی گل اونوں جویں نیا جویں مریلا ڈھگا دیندا اس ماحول بھی کھلونا ہے پتہ نہیں کھلونا ہے. مڑ چارے حق پورے ہو گئے قرآن تک نہ ہے. جب پورے ہو گئے اس کام دے تو مڑ اللہ کا قہر تے لعنت کیوں نہ پائے. حق جو چارے میں پورے کیتے یہ چار حق خدا دے قرآن دے نے انہاں نوں سمجھو تے انہاں دے چلو اے پورے کرن دی کوشش کرو. پھر مر بھاویں ایتھے جاویں گا نا تے سمجھی میں مدینے دفن ہو ہاں نہیں تے پھر جویں مرضی جناب بس اے تے جے اے حق پورے کوئی نہیں انہاں حق تے ہارے روڑی کھڑیاں تے مڑ اودوں بھاویں ساری دیہاڑی پہ آکھے نا ایتھے دل نہیں لگدا یار چلیے شہر مدینے نو کریے روزے دا دیدار چلیے شہر مدینے نو ایتھے دل نہیں لگدا یار چلیے مڑ میں گویا نا ایتھے دل نہیں لگدا یار چلیے لندن ویکھن نو پچھلا روڑا جڑا سالے وہ کیوں ایتھے دل نہیں لگدا یار چلیے او نبی دی سنت نال نہیں پیار چلیے منن تنن نو ایتھے دل نہیں لگدا یار چلیے منن تنن نو تنن ہاں یہ چل گئی کھڑا کے کتا ٹکرو ساڈے بڑے ایک بندہ ہی تو رن دی کمائی کھاندا سی رن دی کمائی تے وہ گھر آیا تے گھر دی نوں پوچھدا کی پکانی ہے بھائی
وہ اگو آدھی ہے جی دال، اس ماریا ٹھڈا تے ہانڈی رڑتی گئی، آتا کنجری دلے بھی بنی تے کھاویے دال، توجہ نہیں، دلے بھی بنی تے کھاویے دال، اس ٹائم ویچیاں جو دال کھاونی تو مڑ بیچن کا مڑ فائدہ پھر یہ لئی کھڑائی بس اتنے تو دال تو منہ سے ہٹایا ہے، چرگے نے منہ سے لایا پر بڑے پیڑے پائے کھڑے ایمان نال بھائی ہوئے ہوئے تو ہوں وہ ویکھے نا، یہ آخری گل کر کے میں چھوڑ دینا، وہ ایک گل پائی پھرتے ہوں نے پینٹ شرٹ والے، وہ کی آدھے انہوں ٹائی نا، وہ میں مڑے اس جمعے شاہ صاحب گل کی لاہور جمعے تے، میں آخیا یار وہ اصا جٹ جے بندے ہاں، وہ اصا وہنے تھا بھائی کوئی ڈھگا کوئی کتا، یہ ایڈا ایک جزیر نا وہ لمکائی پھردا ہوتا سی نا اپنے گالے چسان دسا یہ نام مراد کسی دے کلے تو رسا توڑائی پھردا ہے بلا کہ جا کتا جگیر لٹکائی پھردا ہوئے وہ کیا آدھے تو سن بھائی یہ کسی کا رسا، اور میں ایک نو پوچھا میں آخیا بھاؤ یہ تو کہیں دس توڑائی پھرنا، توجہ کوئی میں کہ بہو خیر میں شک پیا پہ تو کسی نے کلے توڑائی پھرنا ہے، میں کہ ہوں میں دسا تو کہیں کلا توڑایا ہوں کی آ میں تو انگریز کا کلا توڑائی پھرنا نہ مراد اینی عقل وج گئی ہے، مصیبت نہ پیا پھرنا ہکی کٹی پی لڑائی پی ہوئے تو شاہ صاحب کٹدیا سراغ بڑا آنا ایمان نال ہاتھ چنٹ تو مڑ دڑال دڑال کی مڑ کوئی باہر نہ گلے گلے نگڑا نکلے کسی پاس قسم خدا دی کر کے آنا انگریز نے سکول دے کے ساری قوم کو جہاز بنا دیتا، جہاز جہاز جان دو جہاز پاؤڈر پیمن والے ہیروئن پیمن والوں لاہور چاہتے ہیں جہاز، ساری قوم ہوں جہاز بن گئی ہے، یہاں کچھ نشائی جہاں نا وہ آتا لڑ مار پر پوری تو دے، ساری قوم آتی ہے ٹی وی آزادی بننا سننا کھانا بس یہ لتی رکھو تو لڑ مارے ماری اور سانو کوئی شے اور نہیں چنگی لگتی باری نشا ضرور دیتی عیاشی دا آزادی دا قسم خدا دی کر کے آنا مومنا عزت اللہ دے قرآن نال قسم خدا دی کر کے آنا میں تو تیرے ملک کا کوئی بادشاہ ہو جا نہیں دیکھا جا کتے کی موت نہ مرتا ہوئے ایمان نال کوئی ایک کا نام چلا ہے، بڑے دلیل ہو بڑے دلیل ہوتے ہیں تو صدقے جاواں سونے ربا تیرے قرآن دی عزت تو پاک حسین نو عزت دیتی ہے قیامت تک کوئی کھو نہیں سکتا، ہو سکتا گا ہال تو صحیح گا دعا کر حضور دے جوڑے مبارک دے صدقہ اللہ عمل دی توفیق بخشے۔ سکولوں کالجوں کا تباہ کن سازشی نظام تعلیم نویں حوالے پھر اصا چھاپیا ہے، نویں حوالے رسالہ چھپیا سکولوں کالجوں کا تباہ کن سازشی نظام تعلیم خاص موضوعات اندر تقریباً میرے خیال میں کوئی 15-16 انگریزوں کے خود سوراں دے حوالے دیتے ہیں کہ انہاں آخیا بھی اصا یہ تعلیم دیتی ہے انہوں برباد کرنے کی خاطر، جی عیسائی نہ کر سکے تو مسلمان نہیں رہنا، یہ انگریزوں کے حوالے انگریزوں دیا کتاباں کا سارا کچھ میں کھ کے رکھا یہ لیا جی باقی کیسٹ بھی باہر پہ جس دوست نے لینا ہو۔ ایک بیان یہودی مبلغ یعنی یہودیت کی تبلیغ کرنے والے کا بیان اتنے لکھا اتنے لکھا وہ سنا دینا تمہیں، اس مبلغ کا نام ہے ٹکلی یہودی ہے، وہ پہ آخر ہمیں چاہیے کہ ہم مغربی طرز کے لادینی سکولوں کے کھولنے کی ہمت افزائی کریں، اس لیے کہ جب بہت سے مسلمانوں نے مغربی سکولوں وغیرہ کی کتابیں پڑھی اور اجنبی غیر ملکی زبانوں کو سیکھا تو اسلام اور قرآن کے بارے میں ان کا اعتقاد متزلزل ہو گیا۔ پہلا بیان ہے انگریز یہودی کا لکھا ہے خاص اس طرح کے بتھیرے اگر کوئی مائی کلام حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کریں، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خور معاف کرتے ہیں اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کلام پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد۔